نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا صدق اللہ العظیم۔ سامعین حضرات، ہمہ قسم دی حمد و ثناء، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، خاتم الانبیاء، صدر العلا، شمس الضحیٰ، مصدر مہر و وفا، سرچشمہ صبر و رضا، منبع رشد و ہدا، والی بطحا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے۔ میرے تو قبل فاضل نوجوان مسلک اہل حدیث دے ترجمان حضرت مولانا عبدالغنی محمدی صاحب ماشاءاللہ اللہ دی بڑی باکمال بے مثال توحید بیان کر رہے سن۔ اللہ انہ دی قوت بیانی چ برکت عطا فرمائے، اور انہ تو پہلے شیر ربانی مولانا قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ نے اپنے خیالات دا اظہار فرمایا۔ وہ پتر میرے ذمہ مضمون لگایا گیا ہے ماں اور باپ دی عظمت کی ہے، ماں اور باپ دا مقام کی ہے، ماں اور باپ دی شان کی ہے۔ میرے بھائی، میں قرآن دیاں جنہ دو آیات نو پڑھے ہیں، اللہ رب رحمان نے قرآن دے اس مقام تے پہلی گل اپنی عبادت دی کی تھی ہے، تے دوسری گل والدین دی خدمت دی کی تھی، اور قرآن دے اندر 4-5 مقامات نے جتھے اللہ نے گل پہلو عبادت دی کی تھی ہے، بعد والدین دی خدمت دی کی تھی ہے۔ یہ دی وجہ کی ہے کہ اللہ نے اپنی عبادت دے نال والدین دی خدمت نو اٹیچ کر دیتا ہے۔ یہ کوئی چھوٹی بات نہیں بھئی، اپنے موبائلہ دیا سنگیاں کوٹ لو، مہربانی۔
اپنی عبادت دے نال والدین دی خدمت نو اٹیچ کر دیتا ہے، جوڑ دیتا ہے۔ اللہ یہ دی وجہ کی ہے، انی والدین دی عظمت تے مقام ہے کہ تو اپنی عبادت نہیں انہاں نو جوڑ دیتا ہے۔ فرمایا گل اے وے میری عبادت تو تاں کرنی ہے میرے جیسا کائنات داتا نہیں، تے ماپیاں دی خدمت تو تاں کرنی ہے ماپیاں جیسا کائنات ناتا نہیں۔ ماپیاں جیسا بولو بولو ناتا نہیں، تے رب جیسا پوری دنیا دے لوکاں دے داتے مل جان، ساڑھے نہیں، ساڑھا ہی کوئی ہے عرش والا، پوری دنیا دے لوکاں دے داتے مل جان تے عرش والے داتا دا مقابلہ نہیں کر سکتے۔ اس طرح پوری کائنات دے رشتے تے ناتے مل جان، تیرے ماں باپ دے ناتے دا مقابلہ نہیں کر سکتے۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، اور فیصلہ کر لیا تیرے رب نے، حکم دے دیتا ہے تیرے رب نے، اللہ تعبدو کہ عبادت کر تو خاص میری، وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے بوڑھے والدین دی خدمت کر، اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، یا دوویں بڑھے ہو جان یا دعا چو ایک بڑا پینو پہنچ جائے، فلا تقل لہما اف، انہوں اف بھی نہیں کہنا۔ عربی زبان دے اندر لفظ اف سب تو کم تر لفظ ہے، اس تو کٹیا لفظ عربی زبان چ کوئی نہیں، انہوں اف بھی نہیں کہنا۔ ولا تنہرہما، تے انہوں ڈانٹنا بھی نہیں، ڈانٹی دا تے چھوٹے نو اے تے وڈے نے۔ فرمایا اس واسطے قرآن نے کیا ڈانٹنا نہیں، جدو بندہ بڑھا ہو جاندہ ہے او دیاں عادتاں بچیاں والیاں ہو جاندیاں نے، اس واسطے چھوٹی چھوٹی گل تو یہ نہیں کہنا ابا تینوں پتہ ہی نہیں، تینوں عقل ہی نہیں، کیویں دی تو گل کرنا ہے۔ یہ اچھی بولنا، ماں باپ دی اکھ چ اکھ پا کے گل کرنا، والدین دے سامنے اچھی بولنا بے ادبی دے زمرے چاہتا ہے۔ نوجوانوں دھیان نہ گل سن لو، یہ نعمت دنیا چ ایسی ہے، یہ نعمت دا جوڑ کوئی نہیں تے توڑ کوئی نہیں، تے ماں دنیا دی نعمت ایسی ہے جدا کائنات چ نعم البدل ہی کوئی نہیں۔ میں کہنا ہونا بعض نقصان ایسے ہوندے نے جڑے پورے ہو جاندے نے، تے بعض نقصان ایسے ہوندے نے جدے زندگی بھر انسان دے پورے ہی نہیں ہوندے۔ اونا چو ایک نقصان ماں باپ دا بھی ہے۔ جاؤ انہاں نو پوچھو جنہ دیا ماما کوئی نہیں، انہاں نو پوچھو جنہ دے باپ کوئی نہیں۔ اگے میں سننا ہاں فلانے دی ماں فوت ہو گئی ہے، تے جدن دی اپنی فوت ہوئی ہے دن بھی نیر ہو گیا ہے، 2-2:30 بجے فون آنا ڈیلی، صدیقی صاحب نو پتہ ہے رات نو، تے یہی پوچھنا ہے پتر کتھے میں، تے جدن دی ماں ٹر گئی ہے اس تو بعد کسے فون کر کے پوچھیا بھی نہیں بھئی ہون تو کتھے۔ میرے بھائی ماں دنیا دا ایک ایسا رشتہ ہے، بیوی سو جاندی ہے، بچے سو جاندے نے، پینا بھائی سو جاندے نے، دنیا چ ایک رشتہ ماں دا ہے جنہوں نیند نہیں ہوندی۔ میں کہنا امی ستے نہیں، پتر تو سڑکاں دے انہیں منو نیند آئے۔ اور اللہ نے میری والدہ محترمہ دی موت بھی اتنی اچھی آندی ہے، تہجد پڑھی ہے، فجر پڑھی ہے، اشراق پڑھی ہے، تسبیح کر رہے نے، مسلے تے بیٹھے نے، طبیعت خراب ہوئی ہے، طبیعت خراب ہوئی، تسبیح کردے کردے چار پائی تے لیٹ گئے، پیشانی تے پسینہ بہت زیادہ آیا تے اللہ نو پیارے ہو گئے۔ وہ منڈا ڈاکٹر شاہ دے ساڑے پنڈ دا کہندا میں کول کھڑا منو پتہ ہی نہیں جان کیڑے ویلے نکل گئی۔
یہو جی موت تے لوگ رسک کر دینے. تو میری دعا ہے اللہ میرے والدین میرے چاچا جی دی قبر نو جنت دا بغیچہ بنائے اور انہاں دے وچوں مولانا عبدالغنی صاحب دے بزرگاں دی قبر نو اللہ جنت دا باغ بنائے. میرے چاچا جی اسلم صاحب نے انہاں دے والدین میریاں پھپھیاں دے والدین بھی فوت ہو گئے نے. اللہ وہ جتھے لیٹے نے اللہ انہاں دیاں قبراں تے کروڑا رحمتہ نازل فرما. اکبر بادشاہ سی نا او دی ماں مر گئی تے روندہ بڑا سی. تو انہوں کہنے لگے بھی ماں تر گئی ہے رونا بڑا ہے. تو انہیں کیا کمرے دے وچوں آواز ہوندی سی اکبری ارا میری گل سن. دنیا چ اکبر کہن والے بڑے نے اکبری کہن والی ایک کوئی سی. ہن مینوں اکبری کسے نہیں کہنا. دنیا چ حافظ یار کہن والا میرا باپ سی. حافظ صاحب کہن والے بڑے نے تو یوسف کہن والی ماں سی. میرے بھائیو اے عظیم نعمت ایدی قدر کرو. تھانو پتہ ہے 70 ولی ایک پاسے دعا کرن تے تیری ماں ایک پاسے دعا کرے اللہ 17 ولیاں نالو پہلے تیری ماں دی دعا پہلو قبول کر دے. کدی اینا کو دعاواں کرا کے ویکھتے صحیح بغیر کہن تو یعنی باقی سارے رشتیاں نو کہنا پہندہ ہے چاچا جی دعا کرے آجے اے فلاں صاحب دعا کرے آجے. دنیا دا ایک بے ذر رشتہ والدین دا جنہوں کہنا نہیں پہندہ اپنے آپ ہی دعاواں پہیاں نکل دیاں اپنے آپ بغیر لالچ تو بغیر تمے تو بے لوس رشتہ والدین دا. اس واسطے میرے بھائیو ساڑھے نا مولانا عبدالرشید مجاہد آبادی نے حافظہ اللہ دے ولی نے انہاں جمعے دے وچ نا محمدی صاحب انہاں کہا کہ جس بندے دی دعا قبول نہیں نہ ہوندی وہ ماں دی جتی سر تے رکھ کے دعا کرے اللہ وہ دی دعا قبول کر لین گے. اتھے ایک نظیر حلوائی ہے انہوں کوڑ دی بیماری سی بڑا علاج انہیں کرایا بڑے بڑے مہنگے ہسپتالاں وچ گیا. مولانا دے پیچھے جمعہ پڑھیا تے سرگیے لی انہیں جتی سر تے رکھ لی ماں دی پہ اللہ تیرے یار نے آکھیا ہے میں آپ نہیں کہہ رہا تیرے یار نے کیا ہے تے اللہ میری بیماری تو منو شفا دے دے. جاؤ بندہ آجے بھی زندہ ہے جا کے انہوں پوچھو کوڑ دی بیماری جاندی نہیں لبی کدھر گئی. ماں دے پیر چم چم کے اگلے دن جہانیاں ایک منڈا ہے عثمان شاکر او دا نام ہے انہیں الرحیق المختوم مکمل زبانی یاد کی تھی اور او دا مقابلہ ہویا ہے اسلام آباد پتہ نہیں انہوں کنے لاکھ انعام ملے ہے. وہ جتوں کھول کے کتاب انہوں پوچھنا وہ اتھوں ہی فر فر دسے. انہوں بعد سوال کیتا تیرا ذہن اینا حافظہ کیویں میں کی کھانا ہے کیڑی مجون کھانا ہے. تو اس بچے نے ایک کوئی جواب دیتا ہے انہیں کیا ماں نو منجی دے بٹھا کے او دے پیر تو کے پینا اللہ نے اینا حافظہ دے چھڑیا جڑی کتاب نو ویکھا زبانی یاد ہو جاندی. نوجوانوں یہ نسخے نوٹ کرو. یہ ماں باپ بڑی نعمت ہے. قرآن نے کی کیا ہے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا اُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا. آنَ
آنا میرے رب نے پہلی گل اپنی عبادت دی کیتی ہے تے دجی گل والدین دی خدمت دی کیتی ہے تے بنی اسرائیل والے گزرے نے اللہ پاک فرماندے نے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اے بنی اسرائیل والے ہو پہلی گل لے وے لا تعبدون الا اللہ میرے تو علاوہ تساں عبادت کسے دی نہیں کرنی اگر تساں عبادت کرنی ہے تے میری کرنی ہے تے دوجی گل کیڑی ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنے بوڑھے والدین دی خدمت کرنی ہے ایک مقام دوسرا مقام اگے تیسرا پارا پنجویں وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا عبادت اللہ دی کرو او دی ذات نہ کسے نو شرک نہ شریک نہ ٹھہرایا جے ماشاءاللہ تو ہی شاید کوئی روٹی چھوٹی کھا لینی ہی میں آج ایڈی چھتی جان نہیں چھڑنی ہے نا بول دے نہیں وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا عبادت اللہ دی کرو او دی ذات نہ کسے نو شریک نہیں ٹھہرانا تے اگے دجی گل کیڑی ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا تے والدین دے نال نیکی کرنی ہے کنے مقام ہو گئے بولو ایتھے ہی بیٹھے ہو نا کنے ہو گئے 3 ہو گئے چوتھا مقام قُلْ تَعَالَوْا اتلو ما حرم ربکم علیکم اللہ تشرکو به شیئا وبالوالدین احسانا اے میرے محبوب انہوں کہہ دیو تالو آ جاؤ میں رب تھوانو دسنا وہاں جیڑیاں چیزاں تھوڑے رب نے تھوڑے تے حرام کی تیاں نے صدیقی صاحب رمال دیو تھوڑے رب نے تھوڑے تے حرام کی تیاں نے میں رب تھوانو دسنا وہاں کہ جیڑیاں چیزاں اللہ نے تھوڑے تے حرام کی تیاں نے انہاں دے وچوں پہلی چیز ہے کہ اللہ نے شرک تھوڑے تے حرام کر چھڑے ہے تے دوسری چیز کیڑی ہے والدین دی نافرمانی اللہ نے تھوڑے تے حرام کر چھڑی ہے ہون میں قرآن چو تھوڑی ملاقات مختلف نبیاں نہ لگا کران آیا کہ نبی بھی اس عمل دے اتے عمل کر دے رہے نے یہ نیکی نبی بھی کر دے رہے نے پہلے نبی نے جنہاں نو آدم ثانی کیا جاندہ ہے انہاں دا نام کی ہے حضرت نوح علیہ السلام کی نبی دا نام کی ہے نوح علیہ السلام بیڑا لگا ٹرن ساری کائنات دے جوڑے جوڑے بٹھا لے نے تے بسم اللہ پڑھن تو بعد نہ ایک دعا کی تھی روح المانی علامہ علوسی نے لکھی ہے آندے نے رب اغفر لی ولی والدیا اے قرآن ہے رب اغفر لی ولی والدیا ولی من دخل بیتی مؤمنا وللمؤمنین والمؤمنات ولا تزد الظالمین الا تبارا نبی نوح علیہ السلام آندے نے رب اغفر لی
پڑھ لو والی والدیا. ایک نبی اور انہاں دا نام کی ہے نبی ابراہیم علیہ السلام. بیت اللہ پایا تکمیل تک پہنچ جاندہ ہے. عرشاں تو آواز ہوندی ہے میرے خلیل تسی منگو تے صحیح کی منگ دے ہو. دعاواں تے ہور بھی بڑیاں کیتیاں. انہاں دعاواں دے اندر ایک دعائے بھی ہے ربنا اغفر لی والی والدیا. ربنا اغفر لی والی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب. حضرت ابراہیم علیہ السلام اے دعا ساڑی نماز دا بھی حصہ ہے اور انہوں بنانا چاہیے. نبی علیہ السلام دی حدیث ہے بندے دا جنت دے اندر اللہ ایک درجہ بلند کر دینے. وہ درجہ کڈا ہے کما بین السماء والارض. جنہ زمین آسمان دے درمیان خلا ہے نا ایڈا وڈا جنت دا ایک درجہ ہے. تو جدو بندے دا بلند ہوندا ہے نا تو آندا ہے اللہ کیڑی نیکی ہے جیڑی پچھو آئی ہے جی وجہ تو جنت چ اللہ میرا ایک درجہ تاں کر دیتا ہی. تے اللہ آندے نے تیرے بچے نے کیا ربنا اغفر لی والی والدیا. بچے نے دعا کی دیئے تے باپ دا درجہ جنت ود گیا ہے. حافظ عبد المنان وزیر آبادی اکھاں تو نبینے سن نا رحمت اللہ علیہ. اکھاں تو نبینے سن تے باپ فوت ہویا ہے تے خواب چ باپ ملیا پتر عبد المنان دنیا جو قرآن تو پڑھنا جنت درجے میرے ودن ڈے. اپنی اولاداں نو قرآن دے حافظ بناؤ دین دے عالم بناؤ. مرن تو بعد چاہندے ہو قیامت تک جنت ٹی سی ایس جاری رہے تو پھر اپنے بچیاں نو قرآن دے حافظ بنا جو. دنیاوی تعلیم پڑھاؤ میں منکر نہیں لیکن اس تعلیم دا کی فائدہ ہے کہ بچہ بن گیا ہے انجینئر ڈاکٹر بن گیا ہے بہت بڑا وکیل بن گیا جج بن گیا ہے لیکن باپ دی میت اگے پئی ہے. اس ڈاکٹر صاحب انجینئر صاحب نو جنازے دی دعائی کوئی نہیں ہوندی. تیری وکالت دا کی فائدہ ہے بھائی دسو نا. اگلے دن میرا ایک ڈاکٹر بڑا یار سی بیلی سی وہ فوت ہویا. میں گیا تے او دا بچہ جڑا سی نا وہ روئے. میں کہا بھی صبر کر. آندا پسروی صاحب صبر تے آ گیا ہے آ جائے گا لیکن رونا میں اس گل تو ہاں کہ میرے ابے کو ساری ڈگریاں ہے سن تے اگوں میرے کو بھی ساری ڈگریاں نے میں بھی MBBS ڈاکٹر ہاں لیکن رونا اس واسطے ہاں ڈگریاں موجود نے پر جنازے دیاں دعاواں انہاں ڈگریاں جو کوئی نہیں. باپ نو کہہ رہے ہیں ابا دنیا دیاں ساریاں ڈگریاں دے چھڑیاں نہیں پر جنازے دیاں دعاواں یاد نہیں کرائیاں. ہن تیری چار پئی اگے پئی ہے کیڑی دعا پڑھا مینوں ہوندا ہی کچھ نہیں. ایتھے لکھاں لگے کس کھاتے چ گئے تے جے باپ دی میت اگے پئی ہوئے ماں دی پئی پتر رو رو کے دعاواں پڑھے تے مینوں دسو عرش دا رب معاف کردا ہے کہ نہیں بولو. حضرت عیسیٰ علیہ السلام دی ایک روایت ہے تفسیر کبیر دے اندر نبی عیسیٰ قبرستان جو گزر رہے نے ویکھیا قبر چو اگ شولے پئی مار دیئے. اللہ میری اکھ نے ایویں دی اگ نہیں ویکھی. اللہ اے نار فرمایا جدو واپس آؤ گے دساں گا. واپسی آئے نا تے قبر دی نار گلزار بن گئی ہے. اللہ کیڑی نیکی ہے دی پیچھوں آ گئی کہ نار گلزار بن گئی ہے. فرمایا میرے عیسیٰ میں اے نہیں دسنا کہ میں دی قبر نو نار کیوں بنایا ہے میں اے دسنا میں گلزار کیوں بنایا ہے. اللہ کی گل ہے. فرمایا دے مرن تو بعد بچہ پیدا ہویا ہے. آج دے بچے نے پہلے دن بسم اللہ پڑھی ہے. یہ دے بچے دے بسم اللہ پڑھن دی وجہ تو میں دی قبر دی نار نو گلزار بنا چھڑے ہے. لدے والے وڑائی دے باسیو بچہ بسم اللہ پڑھے تے پیو دی قبر ٹھنڈی ہو جائے تے جے بچہ حافظ قرآن ہی بن جائے پھر مقام کنے ادھا بھی اندازہ لگاؤ نا. حضرت ابراہیم علیہ السلام اندے نے ربنا اغفر لی والی والدیا. اے ہن تیسرے نبی نے
انہاں نال وی ملاقات کرا دیواں۔ اس نبی دا نام ہے حضرت سلیمان علیہ السلام۔ دنیا چ 4 بندے گزرے نے جنہاں دی آل ورلڈ دنیا تے حکومت سی، کتھوں تک؟ جتھوں سورج چڑھدا ہے تے جتھے غروب ہوندا ہے، اتھوں تک انہاں لوگاں دی 4 بندیاں دی حکومت، 2 مسلمان نے تے 2 کافر نے، نبی سلیمان تے ذوالقرنین، بخت نصر تے نمرود، یہ 4 بندے سن جنہاں دی آل ورلڈ دنیا چ حکومت ہے۔ نبی سلیمان دی حکومت ساری کائنات سے، لیکن 70,000 دا لشکر لے کے نکل دینے کادے واسطے؟ بارش منگن واسطے نکلے۔ تے قرآن آندہ ہے حتی اذا اتو علی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون۔ نکلے نے بارش منگن واسطے تے پہنچ کے کیڑیاں دی وادی دے اندر، تے ایک کیڑی کیڑیاں نو آندی ہے نی کیڑیو اپنیاں روڈاں چ داخل ہو جاؤ۔ نبی سلیمان تے او دا لشکر آ گیا ہے، انہاں تھانوں پیراں تھلے مسل دینا ہے، انہاں نو پتہ لگنا نہیں۔ ہن کیڑی دا بھی عقیدہ کہ نبی سلیمان نو علم غیب بولو نہیں، تے دوجی گل کیڑی نے سلیمان کولو نہیں منگیا، ڈائریکٹ رب رحمان کولو منگیا۔ اے نہیں آکھیا میری سندا نہیں تے سلیمان دی موڑدا نہیں، میری سلیمان اگے سلیمان دی دور درگاہ، اے بھی نہیں۔ جا کتاب التفسیر صحیح بخاری کڈ، میں اگلے دن حدیث پڑھی، میں آج تک نہیں پڑھی۔ کیڑی نے حضرت دوویں ہاتھ چکے نے، کیڑی نے ہاتھ چکے نے۔ اگے تو یہی سننا بھی کیڑی نے رب نو کیا، اللہ کو منگیا، لیکن کیڑی دے ہاتھ چوک کے کیا ہے اللہم انی خلق من خلقک، اللہ تیرے نبی سلیمان تے دے یاراں نو بارش دی لوڑ پہ گئی ہے تے میں تیری مخلوق وچوں مخلوق ہاں، اللہ می پا دے۔ اٹھ ویخ تے رکھ قرآن اگے، اٹھ ویخ تے رکھ قرآن اگے، کیڑی رنی رب رحمان اگے، انہیں عرض نیوں کیتی سلیمان اگے، کہو لا الہ الا اللہ، اور بجھے پیاس نہ شبنم چویاں تھی، ہیرے لال نہیں لب دے ٹویاں تھی، بابا پتنیوں منگی دے مویاں تھی، کہو لا الہ الا اللہ، اچھے تور جیا کوئی ٹیلا نہیں، سونے چن جیا رنگ رنگیلا نہیں، تے بابا رب جیا کوئی وسیلہ نہیں، کہو لا الہ الا اللہ، موتی لب دے نہیں بیابان وچوں، اللہ میرے یزدانی دی قبر نو جنت دا وزیر اچھی کہہ دو آمین۔ اور موتی لب دے نہیں بیابان وچوں، مچھی لب دی نہیں ریگستان وچوں، تے بابا پوت لب دے نیوں قبرستان وچوں، کہو لا الہ الا اللہ، توتا بیٹھا بولے بیری تے نیمائی کانو جانیے ٹیری تے، رو رب دی آس دلیری تے، کہو لا الہ الا اللہ، حال شور زمین وچ جونا کیوں، دانے پون کے زمین وچ بونا کیوں، اور تھن چھڑ کے تے پوشل، مشرق دی مت ماری ہوندی ہے نا چاچا جی، مشرق دی مت ماری ہوندی ہے، پھر پوشل لمی ہے للہ تار، تھن چھوٹا ہے،
اور میرے بھائی اے ہی میرا مسلک منہج ہے. نبی سلیمان نے کیڑی دی گل نو سنیا تے قرآن کی آندا فتبسم ضاحکا من قولہا وقال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی. آگے کیا وعلی والدی وَعَلَى وَالِدَيَّ وَعَلَى وَالِدَيَّ. نبی سلیمان کیڑی دی گل سن کے مسکرا بھی پے تے ہس بھی پے. نبی سلیمان ہس پے بدل وس پے. نبی سلیمان تے او دے ساتھی نس پے. تے نال کی آندے جاندے نے وَقَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي. جدو بندہ 40 سال دا ہو جائے نا انہوں ہر روز ہے دعا پڑھنی چاہیے. ایک محدث نے لکھا ہے 40 سال تو بعد ہے دعا پڑھنی انسان دے اتے فرض ہے. ہر روز دعا کریا کر جڑی سلیمان پیغمبر پہ کر دینے. وَقَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ. آگے کیے وَعَلَى وَالِدَيَّ. اللہ میں اس نعمت دا شکریہ کیویں ادا کراں جڑی نعمت تو میرے تے کیتی ہے تے میرے والدین تے کیتی ہے. نہیں سمجھ آئی. ایک نبی ہو رہے ادا نام ہے حضرت یحییٰ علیہ السلام. قرآن آندا یا یحییٰ خذ الکتاب بقوۃ وآتیناہ الحکم صبیا وحنانا من لدنا وزکاۃ وکان تقیا. آگے کیے وَبَرًّا بِوَالِدَيْهِ وَبَرًّا بِوَالِدَيْهِ وَلَمْ يَكُنْ جَبَّارًا عَصِيًّا. حضرت یحییٰ علیہ السلام اپنے والدین نہ نیکی کرنے والے, اپنے والدین دی توقیر کرنے والے, اپنے والدین دا ادب کرنے والے. ایک نبی ہے جدی ماں باپ کوئی نہیں. جدو آئے نے آن والے آندے نے مریم ہے کی نیر مارے آئی. آواز آئی مریم چپ دا روزہ تو رکھ لے. اللہ چپ دا روزہ میں رکھاں گی تے کی ہوئے گا. فرمایا دودھ پیندے عیسیٰ نو میں بھلا دیاں گا. لدے والے وڑائی دے باسیو چپ دا روزہ مریم نے رکھے ہے. دودھ پیندہ بچہ بول پہ ہے. تو پوکھ دا روزہ رکھ کے جائیں گا قیامت نو رب سچا بول پوے گا. اللہ خود ہی بولے گا الصوم لی وانا اجزی بھی. اینو ککھ نہ کیا جدا روزہ میرے واسطے دا اجر میں ہی دینا. تے نبی عیسیٰ علیہ السلام دودھ پہ پیندے نے تے ہونٹاں تے دودھ لگا ہے. صدیقی صاحب ہونٹاں دے دودھ لگا ہے. درہ بند نے عیسیٰ دودھ باج پیویں پہلو اینا نہ گل تے کر لے. تے دودھ پیندے پیندے پیشا نو منہ کر کے آندے نے کالا انی عبداللہ آتانی الکتاب وجالنی نبیا وجالنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا. اگے کیے وبرم بوالدتی. ویلا کتھے کتھے والدین دا ذکر ہے. کسے نبی دی شریعت والدین دی عظمت تو خالی وخا. ہر نبی نے پاوے والدین مشرکے انہیں دعاواں کی تھیاں نے. نبی عیسیٰ اپنی والدہ نہ نیکی کرنے والے وبرم. جدو شہادت دیتی نا ایویں الزام نہ لاؤ میری ماں تے میں اللہ دا بندہ ہوں. اللہ نے منو کتاب دے کے بھیجے ہے, منو نماز دی وصیت فرما کے بھیجے ہے. تے اگے رب نے نال ہی کیا عیسیٰ ایک گل کر کے نا وَبَرَّم بِوَالِدَتِي
اپنی والدانہ نیکی کرن والے قاری القرآن حضرت قاری محمد یعقوب صاحب فیصل آبادی تشریف. واہ جی واہ، واہ جی واہ. اجے مولانا احمد حسن ساجد صاحب بھی آ رہے ہیں. واہ واہ سبحان اللہ. وَبَرًّا بِوَالِدَتِي. قاری صاحب نے جگہ دے بیٹھو. وَبَرًّا بِوَالِدَتِي. اپنی ماں نہ نیکی کرن والے. ایک نبی ہو رہے، توجہ میرے وال، ایک نبی ہو رہے دا نام ہے جناب یوسف علیہ السلام. سٹن والے نے خودیاں گہرائیاں چ سٹیا تے کڈن والے نے ڈونگے کھواں چو کڈ کے مصر دے تختاں تے بٹھا دیتا ہے. فرمایا جنہ ڈونگا اے سٹن گے میں اونے اچھے تخت نہ دیاں تے یوسفہ منو نبی نہ منو رب نہ آکھی. تے اے ہن جنہ ڈونگا سٹیا ہے تے اپنی ایمانداری نے دسو نبی یعقوب دے پترانو پتا ہوندا بھی کھوج ڈگیا مصر دا تخت لبنا ہے، انہاں سارے ہی چھالا مار دینیا. بولتے نہیں. بیٹے نبی دے، پوتے نبی دے، پڑپوتے نبی دے. میں قربان جاواں لیکن ایک وقت آیا ہے نبی یوسف نو مصر دا تخت لب گیا ہے تے جدو ماں باپ آوندے نے ماں باپ نو تخت تے بٹھا دیندے نے تے پھر قرآن کی کہندا پیا. قرآن وال غور کر لو. قرآن آندا ورفع ابویہ علی العرش وخروا له سجدا وقال یا ابت ھذا تاویل یا من قبل قد جعلها ربی حقا وقد احسن بی اذ اخرجنی من السجن وجاء بکم من البدو ومن بعد ان نزغ الشیطان بینی وبین اخوتی ان ربی لطیف لما یشاء انہ هو العلیم الحکیم. ماں باپ نو کتے بٹھایا؟ بولو. تخت تے بٹھایا. پتر پاویں بادشاہ بھی ہوئے ماں باپ دی جتی دی خاک دا مقابلہ نہیں کر سکدا. پاویں پتر خطیب پاکستان ہوئے، پتر وقت دا بادشاہ تے صدر ہوئے، وہ پتر کسے بھی مقام تے پہنچ جائے جیڑا باپ ہے وہ دی جتی دی خاک دا مقابلہ بھی نہیں کر سکدا. تے اج ویلے بادشاہ تے اپنے تخت تے بٹھا دیتا ہے. تے منڈا سپاہی ہوئے نا تھانے چ تے قاری صاحب پیو مل ٹور جو دے کپڑے پاٹے بوٹے ہون آندے نے کون ہی آندا پنڈ دا پاٹھی ہے. یہ ہن ابے نو ابا ہی نہیں آندا لگا سپاہی ہے خدمہ نو کھانا. تے پیو نو پیو نہیں کہندا پیا. اور نہ میرے بھائی ماں پیو تائیں جڑکی نائی تے اوف نہ کری مولے. ماں پیو جس دم حکم سناون تے بیٹا جلد قبولے. لدے والے والو ماں پیو تائیں جڑکی نائی تے دبکا مول نماری کر کے خدمت تابعداری تے دل انہاں دا ٹھاری. یہ بڑی پیاری بہار ہے. انہاں نو پوچھو جنہ دے والدین دنیا تو چلے گئے نے یا منو پوچھ لو اجے نواں نواں زخم ہے. جدو ماں ٹر جائے ساری زندگی یہ زخم چ رسدا رہندا ہے. یہ زخم دا آرام بندے نو آوندا ہی نہیں. ماں دیاں دعاواں ختم ہو جاندیاں نے لیکن ماں پوچھن والا کوئی نہیں رہندا. وہ لوگو پتر باہر ہوئے تے باروں پتر نے آنا ہوئے. بیوی آندی ہے میرے واسطے آ لے کے آئی، بچے آندے نے آ لے کے آئی.
ਭਰਾ ਆਂਦੇ ਨੇ ਆ ਲੈ ਕੇ ਆਈ, ਭੈਣਾਂ ਦੀਆਂ ਨੇ ਐ ਲੈ ਕੇ ਆਈ। ਤੇ ਮਾਂ ਨੂੰ ਪੁੱਛਦਾ ਅੰਮੀ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਕੀ ਲੈ ਕੇ ਆਵਾਂ? ਤੇ ਮਾਂ ਆਂਦੀ ਏ ਪੁੱਤਰਾ ਮੈਨੂੰ ਕਿਸੇ ਚੀਜ਼ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ, ਤੂੰ ਆਪ ਹੀ ਖਰੀਅਤ ਨਾ ਆ ਜਾ, ਸਾਰਾ ਕੁਝ ਹੀ ਆ ਗਿਆ। ਮਾਂ ਨੂੰ ਦੁਨੀਆ ਦੀ ਕਿਸੇ ਚੀਜ਼ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ। मां दी मुहब्बत बेलौस मुहब्बत है। रब्बे किबरिया दी कसम मां दे हाथ उठे हुए अल्लाह खाली वापस नहीं मोड़दा। मां दुनिया च अजीम रिश्ता है, दो जग अंदर जे तू सुख चाहना है, दसा अमल मैं कर तू की लिया कर। जिस हाल अंदर मां होवे राजी, उस हाल अंदर तू भी जी लिया कर। उच्चा बोल ना मां तो बोल बैठी, मां सामने लबानू सी लिया कर। जे तेनू सुकून दी लोड़ होवे, पैर मां दे धो के पी लिया कर। जावा सदके मैं मां दे नाम ही उतों, मां आखियां सीने च ठंड पैंदी। जदों नाल मुहब्बत मां कहिए, लगदा मूँह विच जिवें खंड पैंदी। जिहड़ा मां नू करे ना कंड यारो, ओदी कदे भी पुंजे नहीं कंड पैंदी। मां दा जेड़ा भी बेअदब होवे पसरूरी, ओनू दुआ जहाना च फंड पैंदी। अगर चाहना कि मैं मुस्तजाब दावात बना, अल्लाह मेरी कोई दुआ भी रद्द ना करन। बूढ़े वालदैन दी खिदमत तू कर, मां दी खिदमत तू कर। जेड़ी दुआ करेगा अल्लाह तेरी ओही दुआ कबूल कर लेंदे। करन दा वैसे आपने की फरमाया? उमर मक्के चलना जी, अल्लाह रसूल चलना, उत्थे एक करन दा वैस आएगा, ओदे को दुआ कराई, अल्लाह ओदी दुआ रद्द नहीं कर दे। अल्लाह रसूल वो मुस्तजाब दा फरमाया, हाँ ओदा अमल फरमाया बूढ़ी मां दा खिदमत गुजार, बूढ़ी मां दा खिदमत गुजार, अल्लाह ओदी दुआ रद्द नहीं कर दे। तो एक वक्त तो भी आया जदों क्या अवैस ने क्या अल्लाह रसूल कलमा तो मैं पढ़ लिया, मुसलमान हो गया, तो हुण तुहाडी मुहब्बत बड़ा सतांदी है, दिल करदा कि मैं तुहाडा चेहरा वेख के ना सहाबी रसूल बन जावां। तो आपने की फरमाया? अवैस मां जिंदा ही जी, अल्लाह रसूल जिंदा है। फरमाया बुढ़ी मां की खिदमत कर, तेरी मेरी मुलाकात जन्नत के दरवाजे ते हो जाएगी। सहाबियत का मनसब छोटा है, बोलो। आका ने फरमाया सी उमरे नूह की इबादत एक पासे होए। हजरत नूह की उम्र कितनी सी? 1750 साल। अल बिदाया च इमाम इब्ने कसीर ने हसन दर्जे की रिवायत आंदी है 1750 साल। तो आका ने की फरमाया सी उमरे नूह की इबादत एक पलड़े च, ते मेरे सहाबी दा खड़े खड़े मेरे चेहरे ते देखना एक पलड़े च। उमरे नूह की इबादत मेरे सहाबी दे एक नज़ारे का मुकाबला नहीं कर सकती। तो सहाबीयत के मनसब नूं पिछे रखिया। फरमाया मेरे अवैस तेरी मां जिंदा है, मां की खिदमत पहले वे, सहाबीयत का मनसब बाद च। हज़रत जहमा नहीं आए, अल्लाह रसूल मैं जिहाद ते जाना, फरमाया मां जिंदा ही, फरमाया जाके मां की खिदमत करे भी जिहादी है। और थानू मैं एक गल सुना दिया, उलमा मौजूद ने, किताबुल कबायर इमाम ज़हाबी दी, बाबू हकूकिल वालिदैन। हजरत अब्दुल्ला बिन अब्बास इस हदीस दे रावी ने, हदीस भी मरफू है, असहाबुल अराफ क़यामत दे दिन आउणगे। अराफ कौन ने? जन्नत ते जहन्नम के दरम्यान एक उच्ची सी जगह होएगी, ना वो जन्नत च जा सकणगे ना जहन्नम च जा सकणगे, इन्हां नूं आराफ कहा गया। हुण हजरत अब्दुल्ला बिन अब्बास फरमाते ने जन्नत च क्यों नहीं जा सकणगे? खराजू इलल जिहादी बिखैरी रिसाई आबाइहिम व उम्महातिहिम, उन्होंने जिहाद कीता होएगा मां बाप की इजाजत तो बगैर। ये चीज़ उन्होंने जन्नत च नहीं जान देगी, जिहड़ी शहादत उन्होंने अल्लाह दे राह च लई, ये चीज़ उन्होंने जहन्नम च नहीं जान देगी। और अगे की क्या? हत्ता यकजी अल्लाहु अमरा, इन्हां दा फैसला अल्लाह दे सुपुर्द है। हदीस और सुनिए, हर बंदा चाहता है मेरी उम्र लम्मी होए ते मेरे रिज़्क च बरकत हो, इजाफा हो। हर बंदा ही चाहता ना, बोलो तो सही, हर बंदा चाहता है।
تاکہ بابے نو آکھاں مر جا انہیں کہنا تیرا پیو مرے تیرے اگلے پیچھے پر میں کیوں مرا کہ بندے دا مرن تے دل کر دے ہر بندے دا چاہتا میری عمر لمبی ہوئے آقا فرماندے نے آؤ نسخہ میں دسنا عمل تو ہی کر لو بوڑھے والدین دی خدمت کرو اللہ عمر بھی لمبی کر دیں گے اللہ رزق بھی اضافہ کر دیں گے جاؤ نہ کرنے نسخہ تسی اپنا لو نہ کرن منو پھڑ لیا تے اگلی گل بھی سن لو جیڑا والدین دا گستاخ ہے نا جدا باپ ناراض ہے باپ دی رضا دے اندر اللہ دی رضا ہے باپ دے اٹھے ہوئے ہاتھ اللہ خالی واپس نہیں موڑدا تے جے جنت ماں دے قدمہ تھلے وے تے جنت دا درمیانہ دروازہ تیرے ابے نو بنا چھڑیا رب نے تے جے ماں دی خدمت کری جاؤ تے پیو نو پوچھو ہی نہ تے دروازہ ہوئے گا تے جنت چ وڑنا ہی نہ کئی مولوی نہیں ماں ہی رہی کری پھر دن وہ بھئی ابے دی عظمت بھی بیان کرو ایدہ کی قصور ہے ابا ہے تے ماں پڑھی ہے نا بول دے نہیں یار حدیث صحیح ترغیب و ترہیب علامہ البانی دی اللہ فرماندے نے تیرے باپ دی رضا چ میری رضا ہے جس بندے دا باپ ناراض ہے نا ساری رات تہجد پڑھے اللہ نے منو تیری تہجد دی لوڑ ہی کوئی نہیں جب تک تیرا بابا تیرے راضی نہیں تیرا کوئی عمل میرے ہاں قابل قبول نہیں 3 بندے ایسے نے بچہ بیٹا فوت ہویا تے باپ قبر تے کھلو کے آکھے اللہ میں تے راضی ہوں فرمایا ڈائریکٹ جنت چ جائے گا بیوی فوت ہوئی ہے او دا خامد کہے اللہ میں تے راضی ہوں فرمایا بیوی بھی سیدھی جنت چ جائے گی تیسرا غلام تے نوکر او دا آقا جنت دے قبر دے کنارے تے کھلو گے کہ اللہ میں تے راضی ہوں انہیں بڑی خدمت کی تھی فرمایا بھی سیدھا جنت چ جائے گا تے جے خامد ناراض ہویا بی بی جنت چ نہیں جائے گی باپ ناراض ہویا نوجوان مر گیا جنت چ نہیں جائے گا جس ٹوپے دینے ہی اس ٹوپے لینا بھی پینے آج پیو نو تو گالا کڈے تے تو آکھے میرے پتر منو پلنگ تے بٹھا کے روٹی کھوان ورکے ہی پاڑ چھڑ یہ نہیں جی ہونا میں چھوٹی جی مثال دے کے بعد مقامہ علماء دی کھیپ موجود ہے حضرت ابراہیم علیہ السلام نے پوری زندگی مشرک پیو نو کی کیا یا آباتی واقعہ تو ہاں سنے ہیں یا آباتی مشرک پیو نو ابا جی آکھیا ہے ابا جی تو بغیر نہیں بولے حتیٰ کہ پیو نے بھی کیا نا لا ارجمنک وہجرنی ملیا پتر میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا تے گو پیو نے نہیں کیا چنگا پھر خصمہ نو کھا نہیں دنائی سے نہیں قال سلام علیک ابا جی سلامتی ہوئے ساستغفر لک ربی ابا جی میں تھوڑے واسطے بخشش منگاں گا اور میرے بھائیو اے مشرک پہ ہوئے بت کر کر کے ویج دے لیکن نبی ابراہیم نے پتر بہیا تھلے ہو بہیا تھلے بہیا پتر جڑا ہے وہ بت جڑا باپ جڑا کر کر کے ویج دے لیکن باپ دی نافرمانی نہیں کیتی تے جدو اپنی واری آئی آندے نے رب حبلی من الصالحین اتو آواز آئی فبشرناہ بغلام حلیم میں پتر دیاں گا جڑا حلیم ہوئے گا حلیم اِنَّا ابراہیم لَأَوَّاهٌ حلیم میرے ابراہیم تم ہی حلیم ہے جڑا پتر دیاں گا وہ بھی حلیم ہوئے گا تو چھری پھیرن چ حلیم ہے وہ چھری پھران چ حلیم ہوئے گا مشرک پیو دیوں ابا جی آکھیا ہے تے رب نے پتر اگوں ایویں دا دے چھڑیا جدے گلے تے چھری بھی رکھ دیتی ہے تو نے سی نہیں کی تھی یہ صلہ ہے کنوں ملی ہے حضرت ابراہیم نو اللہ نے قیامت تک قربانی دی سنت حضرت ابراہیم دی جاری اور ساری رکھ دی تھی قیامت تک پتر نو یہ صلہ دیتا ہے ہاذا سنت ابیکم ابراہیم یہ تھوڑے بابے ابراہیم دی سنت ہے حاجی جاندے نے کنی سنت عمل ہوندہ ہے کنیاں قربانیاں ہوندیاں نے بڑی تے تو ہی کنیاں قربانیاں کر دے ہو برابر دا ثواب حضرت ابراہیم تے اسماعیل نو ملتا ہے حضرت ابراہیم نو صلہ ملے باپ دی خدمت کرندہ اسماعیل نو صلہ ملے اپنے باپ دی خدمت کرندہ جی کرندہ اچھا اللہ فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر پترا 3 دن اج ہویا خواب آئیے میں تینوں اللہ دے راہ چ ذبح پیا کرنا
تو ہوں اج کل کا پتر ہوں انہیں کہنا مینوں بھی کھا پائیے میں تینوں چھری پیا پھیر اج کل کی اولاد تو ایویں دی ہے بولتے نہیں یہ گل دی فلسفے دی سمجھ نہیں آئی جدو ابا جوان ہوں گھر پھل لیا مٹھائی لیا تو جدو آئے ابا تو پھر لتاں نوں جفا مار کے آدھے ابا میرا ہے دوجا آدھا ابا میرا ہے پھر آدھے نے امی میری ہے میری امی تو جدو دونوں جنے بڑھے ہو جاتے ہیں پھر پیسے مانگتے پھر ایک دوسرے نے آدھے امی تیری ہے پھر دوسرے آدھے ابا تیرا ہے ہوں میری کہنے واسطے تیار ہی کو نہیں بولتے وہ پہلو میری میری کرتے رہے ہو جدو چھوٹے سو تو ہوں تیری تیری کرن رہے ہو اس کلے پیو نے 8 پتر پالے نے 8 پتر مل کے ایک بڑھا نہیں پال سکتے کڈی وڈی بدقسمتی ہے اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام نے چھری رسا پھڑ لیا گھر لیا ہے نا تو اپنی بیوی نو آندے نے سرما پا دے کنگا وا دے تے حضرت حاجرہ نے کنگا وا دیتا ہے سرما پا دیتا ہے لے کے مینا نو چل پے شیطان آ گیا ہے حاجرہ جڑا تیرا خامد ہے اسماعیل دا باپ نو چھری پھیرن لے گیا کوئی گل عقل دی کرنا کیویں دیاں گلاں کرنا ہے وہ آندا ہے جی اللہ نے مینوں کہا ہے ایک بیٹے دی جگہ جے کر ہون لکھ ہزاراں میں او بھی حکم الہی کارن ایک ایک کر کے واراں اسماعیل کو ہوندہ ہے تھے واپس نہیں گئی جمرائے اولا تے میرے خلیل کو جاندہ ہے 7 کنکر وجے وسطہ تے ہوندہ ہے 7 وجے اخرا تے ہوندہ ہے 7 وجے ارشاد تو آواز ہوندی ہے میرے خلیل تو تینو پرا کرن واسطے 21 کنکریاں ماریاں نے پر منو تیریاں 21 کنکریاں انیاں پسند آئیاں نے میں حج دا حصہ ہی بنا چھڑے ہے میں نادا میدان باپ بیٹا کھڑے نے آمنے سامنے گل مکائی ابا جی چھری نو تیز کر لو تو ہی بڑھے ہو سکتا ہے تو ہی چھری پھیرو تھوڑے کو پھرے نہ منو تکلیف ہوئے ابا جی لتاں باواں بن لیا جی پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی تسی کمزور متا وڈے نہ کائی ہووے تکلیف میرے تائیں دجی وصیت حضرت بنو لتا باہاں بھی میریاں زبا دے ویلے تڑفاں 4 چفیریاں خون نہ پہ جائے اتے چادراں تیریاں ہواں بے ادباں وچوں نائی تیجی وصیت تھوڑی عمر وڈیری ہے تھوڑے ہتھی ہن موت آونی میری ہے صبر کمایو رکھیو وڈی دلیری ہے صبر بغیر چارہ نہیں چوتھی وصیت حضرت بھول نہ جاونا میرا سلام میری مانو پچاونا آن کے چھیتی کتھر چلے پرونا خدمت دا موقع ملیا نہیں پنجویں وصیت حضرت کرم کماویو لہو بنا کڑتا میری مانو پچاویو صبر کماوے اے نصیحت فرماویو صبر بغیر چارہ نہیں 6ویں وصیت جے تیرے ہانی تیرے نال سن کھیل دے پھر دے سا کٹھے جیویں پھول نے رویل دے آن کے گھر ساڑے پیل دے تکلیف ہوئے گی اما تائیں 7ویں وصیت جے پچھن بچا کتھے گوایائی آکھیو میں او دے کول چھڑ آیائی جو تیتھوں تے میتھوں چنگا رکھے گا سایائی ضائع کرے گا ہرگز نائی نعرہ تکبیر اصل کال حدیث حضرت ابراہیم علیہ السلام نے لٹایا چھری چلائی ہے تے عرشاں تو آواز ہوندی ہے فَلَمَّا أَسْلَمَا او کتے کیا ہی ہے قَالَ لَهُ رَبُّهُ أَسْلِمْ کیا سن سکی کیا قَالَ أَسْلَمْ تو فرمایا نہیں اجے نہیں اسلم تو کیوں چاچا ہی اسلم صاحب اسلم تو اجے نہیں فرما بردار اجے نہیں اچھا پھر حکم فرمایا نمرود دی عدالت چی جاؤ نا میری اکائی دا ڈنکا اللہ بجا چھڑیا قَالَ أَسْلَمْ تو ہن فرما بردار فرمایا نہیں
قوم دے سامنے جاؤ ہن فرما بردار ہاں فرمایا نہیں وطن چھڈ کے چلے جاؤ چلا گیا ہن فرما بردار فرمایا نہیں اگ چ چھال مار دے اللہ مار دیتی ہے ہن قال اسلم تو فرما بردار فرمایا نہیں بیوی تے بچے نو اوتھے جنگل چ چھڈیا تے پچھوں مڑ کے ویکھنا بھی نہیں اللہ ہن فرما بردار فرمایا نہیں بیت اللہ بنا دیو بن گیا ہے اللہ ہن فرما بردار فرمایا نہیں تے جدو بچے دے گلے تے چھری رکھی ہے پھر خلیل نے نہیں آکھیا میں فرما بردار عرشا تو رب ہی بولے فلما اسلما ہن کیا ہی نہیں پہلو بار بار کیا قال اسلمتو تے جدوں چھری رکھی ہے اتو آواز آئی فلما اسلما وتلہ للجبین وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ ہن فرما بردار ہوئے ہیں ہن صلہ کی دیتا ہے اسماعیل تو اپنے بڑھے باپ دی خدمت کیتی ہے ہن قیامت تک جڑا نبوت دا دروازہ نا میں تیری نسل سے بند کر دینا ہن اس تو اگے ہن نواں نبی بھی نہیں آئے گا تو تیرے خاندان چو ہی آئے گا یہ باپ دی خدمت دا صلہ ہے کہ اللہ نے نبوت نبی اسماعیل دے خاندان چ ختم کر دیتی ہے ہن قیامت آ سکتی ہے نواں نبی نہیں آ سکتا میرے بھائیو نوجوانوں بوڑھے والدین دی خدمت کرو انشاءاللہ میدان کسے چ ہار نہیں آئے گی دنیا آخرت دی نعمتاں مل جان گیاں اللہ تعالی عمل دی توفیق عطا